بسم الله الرحمن الرحيم. شروع ہے اللہ دے نام نال جڑا بہت مہربان ہے نہایت رحم والا ہے. والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود. قسم ہے برجاں والے آسمان دی اتے اون دین دی جن دا وعدہ کیتا ہوئے اتے دیکھن والے دی اتے جو ڈٹھاوے سے اون دی وی مارے گئے بھاد اٹویا کھٹن والے جن دے وچ ڈھیر سارے بالن نال بھڑک دی ہوئی بھا ہے جڑے ویلے او بھاد دے ٹوئے اتوں بیٹھے ہوئے ہن اتے او جڑا کچھ ایمان والے نال کرن دے پے ہن او کو خود سامنے دیکھ دے پین. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير. اتے انہاں دی دشمنی بئی کئی وجہ کنوں نہ ہئی سوائے ایندے جو اللہ تے ایمان گھن آئے ہن جیڑا بہت زبردست ہے سب تعریفاں والا ہے اتے او تا او ہے جن دی بادشاہی ہے آسماناں دی تے زمین دی اتے ہر شے اتے حاضر ناظر ہے. تحقیق جنہاں لوگاں مومن جواناں تے مومن ظالم کو بہوں ڈوک دیتے ہن و توبہ وی نہیں کیتی بس انہاں کیتے دوزخ دی بھا دا عذاب ہے اتے سڑدے رہن دا عذاب وی. بے شک جڑے لوگ ایمان گھن آئے ہن اتے نیک عمل کیتے ہی نے بہشتی باغاں وچ ہن جنہاں دے تلے نہراں واندیاں وگدیاں پیاں ہو سن. ای اتے ہے وڈی کامیابی. ان بطش ربک لشدید انہو ہوا یبدئ ویعید وہو الغفور الودود ذو العرش المجید فعال لما یرید هل اتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ. یقیناً تیرے رب دی پکڑ ڈاڑی سخت ہے یقیناً اوہ پہلے واری پیدا کریں دے تے ولا جیوا کھڑا کریں دے اوہ ہے بخشن ہار ڈاڑا پیار رکھن والا او عرش دا مالک ہے وڈیاں شانہ والے دا بس کر چھوڑیں دے جو کچھ چاند ہے. کیا تیرے کول لشکران دی خبر پونی ہے فرعون دیاں دی تے سمود دی بلکہ جنہاں لوگاں کفر اختیار کیتے وہ کوڑ آکھن وچ لگے ہوئے ہیں اتے اللہ انہاں کو پچھو کنو گھیرے وچ گھتیا ہوئے بلکہ اے قرآن تا وجہ شانہ والا ہے اتے وہ لوح محفوظ وچ موجود ہے جڑا بہوں محفوظ ہے.